یار انہوں آکھی تو آدھا ہی نہیں پیا میں تینویں تا ملن آیا وہ بے نمازیو رمضان دے بے نمازیو رمضان دے بے روزگارو تانو رمضان واجہ ماردائیں بلا رہے آئے پہیا جان دیاں ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں پہیا جان دیاں ہن بہو بے نمازیہ پہیا جان دیاں ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں سال پچھو رب دے پرونے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے سال پچھو رب دے پرونے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے ہن آخری بارہ تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں لائیا رمضان نے لائیا پکارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں بھیا جام دیا ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ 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 کاری صاحب آخری سپارے آتے آئے نے اینڈ دے سپارے چل رہے نے کاری صاحب آخری سپارے آتے آئے نے اعتکافیاں نے مسجد ہون ڈیرے لائے نے اعتکافیاں نے ہون آکے مسجد ڈیرے لائے نے اللہ اللہ تینو پہیاں کی ہے نمارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ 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 ہے آخری بارہ تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ نے قربان حضرات محترم مکان اتھے بنایا کر جتھے کم از کم اللہ دا گھر نیڑے ہوئے مسجد قریب ہوئے اللہ دا گھر قریب ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے اللہ اللہ جدو اذان ہوتی ہے نا مسجد دے اندر جتھوں تک آواز جاندی اتھوں تک شیطان دیاں دڑکیاں لگ جاندیاں نے ایدہ مطلب ہے اگر مسجد دے قریب تیرا کارے تے چوبیاں گھنٹیاں دے اندر 5 دفعہ تے تیرے گھروں شیطان دیاں دڑکیاں لگن گیاں شیطان نس جائے گا اپنا گھر اللہ دے گھر دے نیڑے بنا کوئی جدو تیرا گھر رب دے گھر دے نیڑے ہوئے گا نا تے پھر پتہ کی ہوئے گا کوئی ایم پی اے دا گوانڈی کوئی ایم این اے دا گوانڈی اور تو رب دا گوانڈی بن جائے گا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم من بيوتكم سكنا. وقال صلى الله تعالى عليه وسلم لا تجعلوا بيوتكم مقابرا. مختصر حمد و صلاۃ بعد. سامعین محترم، انسان دی زندگی دی اہم ترین ضروریات وچوں ایک اہم ترین ضرورت انسان دا گھر، انسان دا مکان ہے. صرف انسان دی ہی ضرورت نہیں بلکہ اللہ دی زمین تے جتنی بھی مخلوقات نے ہر مخلوق دی ضرورت خدا گھر ہے. ایک بلا سوراخ اور کھڈاں چونٹیاں دے گھر نے، پتنگیاں دے گھر نے، پروانیاں دے گھر نے. غاراں کچھاراں درندیاں دے، شیراں دے، چیتیاں دے گھر نے. ندی، نالے، دریا، سمندر، مچھلیاں دے، مینڈکاں دے، کچھویاں دے گھر نے. اے آلنے اور گھونسلے اے پرندیاں دے گھر نے، اور کوٹھیاں، بنگلے، محلات اے انساناں دے گھر نے. اور خانہ کعبہ اللہ دا گھر ہے جو پوری کائنات دا خالق، مالک، الصمد اور سبحان ہے. انسان دی زندگی دی اندر او دی گھر دی اتنی اہمیت ہے کہ بندہ دنیا دے جڑے مرضی کونے تے ہوئے واپس لوٹ کے اپنے گھر ہی آتا ہے. بلکہ بعض دفعہ انج بھی ہو جاتا ہے ذریعہ معاش دے سلسلے دے اندر
بیرون ملک گئے ہوئے لوگ مر جاندے نے تے مرن تو بعد انہاں دیاں ڈیڈ باڈیاں بھی واپس انہاں دے گھر ہی لیاندیاں جاندیاں نے۔ میرے محترم بھائیو، اے نکے نکے پرندے، نکے نکے تنکے تیلے جمع کر کے اپنا گھونسلہ، اپنا آلنا، اپنا گھر بنا دے۔ اے پروانے پتنگے تھوڑا تھوڑا مٹی دا ذرہ کٹھا کر کے مٹی دا چھوٹا جا اپنا گھر بنا دے۔ انسان اپنی خون پسینے محنت کی کمائی کر کے ایک ایک پیسہ جوڑ کے ایک ایک اٹ لگا کے اپنا گھر بنا ہے۔ یہ ساریاں مخلوقاں جڑیاں اپنا گھر بنا دیا نے، یہ کیوں بنا دیا؟ گھر کس مقصد لئی بنائے جاتے ہیں؟ اللہ پاک نے اپنی اس کتاب مبین اندر گھراں دے دو مین مقصد بیان کیتے نے کہ گھر کیوں بنائے جاتے ہیں۔ آئیے ان مقاصد پہ غور کیجئے، توجہ کیجئے، اور آج دی گفتگو نو انج سنو کہ جویں تسی خود ٹیپ ریکارڈر ہو، ریکارڈ کر لو آج دی گفتگو۔ ہر بندہ اپنے کنا نو ٹیپ ریکارڈر بنا کے پوری توجہ نال گفتگو تے غور کرے۔ میں دعوے نال کہہ سکنا ہاں بہت ہی کم تانوں ایک عنوان سنن نو ملیا ہوئے گا جڑا میں اج تواڈے نال شیئر کرنا چاہنا، اور اس غرض نال کرنا چاہنا کہ ساڈے گھر جڑے نے وہ آج کل بڑے برباد ہوندے نظر آ رہے۔ ذرا غور کرنا، توجہ کرنا، اے پکھا ذرا اونچا کر کے چلا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن سورہ النحل آیت نمبر 80 فرمایا واللہ جعل لکم من بیوتکم سکنا، فرمایا اللہ پاک نے تہاڈے لئی تہاڈے گھراں نوں بنایا ہے۔ اللہ ہر مخلوق نوں تو گھر دیتا ہے، کیوں دیتا ہے؟ فرمایا سکنا، اسی گھر تاں دیتا ہے تاکہ گھراں دے اندر لوکاں نوں امن مل جائے، سکون مل جائے۔ گھر بندہ تاں بناتا ہے تاکہ بندے نوں گھر دے اندر سکون ملے۔ باہروں تھکیا ٹوٹیا بندہ کئی دنوں دا سفر کر کے اپنے گھر اندر آتا ہے، آرام کرتا ہے، بندے نوں سکون مل جاتا ہے۔ کدی کدی انج بھی ہوندا ہے لمبا سفر کرتا ہے، اسی جو کہ سفراں تے رہنے ہاں سانوں انہاں گلاں دا زیادہ پتہ ہے۔ دور دراز دا سفر کر کے بندہ گھر نہیں پہنچدا، گھر تو 100 کلومیٹر پیچھے کوئی محبت کرنے والا کہہ دیتا جی میرے گھر آ جاؤ، تانوں اے سی بھی ملے گا، تانوں بہترین کمرہ بھی ملے گا، آرام کر لاؤ۔ تے اگوں بندہ کی کہندا ہے یار جڑا گھرے سکون لبنا ہے وہ ایتھے نہیں لبنا۔ کی پتہ لگا واللہ جعل لکم من بیوتکم سکنا،
اللہ پاک نے گھراں نوں سکون دا ذریعہ بنا دیتا ہے، نمبر 1 تے نمبر 2 گھر دا دوسرا مقصد کیا ہے؟ اللہ پاک فرماندے نے سورہ الشعراء دے اندر فرمایا وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ۔ اللہ پاک فرماندے نے قوم عاد کو خطاب کر دیا، اے عاد قوم تسی پہاڑاں نوں تراش دیو، پہاڑاں نوں تراش کے تے گھر بنا دیو، بڑی طاقتور قوم، بڑی جنگجو قوم، بڑی دلیر قوم، ایڈے ایڈے لمبے قد سن قوم عاد دے۔ مفسرین فرماتے ہیں جیسے لمبی کھجور کا تنا ہوتا ہے، ایڈے ایڈے لمبے قد سن قوم عاد دے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار، لمبے لمبے قد، لمبے لمبے دراز قد تے طاقتور قوم عاد۔ اللہ پاک اس قوم نو مخاطب کر کے فرماندے نے وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ۔ اے قوم عاد تسی پہاڑاں تراش کے گھر بنا دیو، کیوں؟ آمنین، تاکہ تانوں گھراں دے اندر امن مل جائے، تاکہ گھراں دے اندر تہاڈی عزت محفوظ ہو جائے۔ حضرات دی وقار گھر بندہ تاں بناوندا ہے تاکہ گھر دے اندر او دی عزت محفوظ ہو جائے، گھر دے اندر او دے بیوی بچے تو دا مال و دولت محفوظ ہو جائے۔ اللہ اللہ اے دو مقصد نے گھر بناؤندے موٹے موٹے، لیکن اسی ویکھنے ہاں پوری دنیا دا چکر لا کے تے سانو خبراں ملدیاں نے کہ فلانے بندے نے اپنے گھر دے وچ، گھر دے بیڈ روم دے وچ اپنے بیڈ دے اوتے بیٹھ کے خودکشی کر لی، گھر چ کیتی، بیڈ روم چ کیتی، اپنے سون والے بیڈ تے اوتے بیٹھ کے خودکشی کر لی۔ اے دا مطلب ہویا کہ انہوں گھرے سکون نہیں ملیا۔ اگر انہوں گھرے سکون ملدا تے گھرے خودکشی نہ کردا، لیکن فیصلہ بادیو قرآن کہندا ہے گھر امن دا ذریعہ نے، گھر سکون دا ذریعہ نے۔ پھر سانو گھرے سکون کیوں نہیں ملدا؟ ماما بہنا آ کے روندیاں نے قاری صاحب مینوں گھرے سکون نہیں، بندے آ کے روندے نے جی مینوں گھرے قرار نہیں ملدا۔ اے دا مطلب ہے ساڈے گھر امن دے گہوارے نہیں رہ گئے، ساڈے گھر سکون دے ذریعے نہیں رہ گئے، جبکہ قرآن کہندا ہے گھر سکون واسطے نے، گھر امن واسطے نے۔ اللہ دا قرآن غلط ہو سکدا؟ سارے بولو ہو سکدا؟ اے دا مطلب ہے پھر ساڈے گھر غلط ہو گئے، ساڈے گھراں دے طور طریقے غلط ہو گئے نے۔ آؤ اپنے گھراں دا جائزہ بھی لئیے تے گھراں نوں سیٹ بھی کریے۔ ذرا غور کرنا، میں 5 چیزاں تواڈے سامنے اج ذکر کرنیاں نے، اگر انہاں 5 چیزاں تے عمل ہو جائے تے گھراں چ سکون ہو جائے گا، امن ہو جائے گا، کوئی گھر خودکشی نہیں کرے گا، کوئی ماں بہن ڈر کے گھروں باہر نہیں نسے گی۔ ذرا توجہ کرنا، غور کرنا، اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرتے جانا دران۔ اگر چاہتے ہو گھر امن دا ذریعہ بن جائے، سکون دا ذریعہ بن جائے، پھر سب تو پہلا کام کیڑا کرنا ہے؟ حضرات محترم گھر ایسی جگہ تے بنانا ہے جی جگہ امن والی ہوئے۔ ایسے ٹاؤن اندر گھر بنا جس ٹاؤن اندر امن ہوئے، ایسے شہر اندر گھر بنا جس شہر اندر امن ہوئے، ایسی گلی تے ایسے محلے وچ اپنا گھر بنا
جس گلی دے اندر جس محلے دے اندر امن برپا ہو جائے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے چنیدہ پیغمبر اپنے بیوی بچے نال لے کے نکلے نے گھر بنانا چاہتے نے اپنے بیوی بچیاں کسے ایک جگہ تے رکھنا چاہتے نے تے اللہ پاک دی بارگاہ اندر دعا کردے نے فرماندے نے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ اللہ اللہ میں قربان جاواں اللہ میں تیرا پیغمبر ابراہیم تیری بارگاہ کے اندر دعا پیا کرنا وا اللہ میں گھر بنانا چاہنا وا میں اپنی بیوی بچوں نو وسانا چاہنا وا لیکن ایسی جگہ تے جتھے امن ہوئے اللہ اس شہر نو امن والا بنا دے جتھے میرے بیوی بچے امن اللہ اس جگہ نو امن والا بنا دے جتھے میرے بیوی بچے امن وچ ہو جان حضرات دی وقار گھر واسطے امن دی ایڈی اہمیت ہے او گھر ہی نہیں ہوندا جتھے امن نہ ہوئے میرے نبی نے گھر کو امن کا ذریعہ قرار دیا اللہ اللہ توجہ کرنا فتح مکہ دا موقع ہے مکہ فتح ہو گیا ہے میرے نبی علیہ السلام اور میرے پیغمبر دے صحابہ فاتحہ نام داد نال مکہ مکرمہ وچ داخل ہوندے پئے نے تے میرے نبی نے فرمایا اے میرے صحابہ جمع ہو جاؤ میں تواڈے نال کچھ ضروری گلاں کرنیاں نے جدوں میرے نبی دے یار جمع ہو گئے میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ ایک گل پلے بن لو جیڑا بندہ دوڑ کے تواڈے اگے لگ کے اپنے گھر چلا جائے انہوں مارنا نہیں جیڑا بندہ اپنے گھر داخل ہو جائے انہوں قتل نہیں کرنا وہ دے گھر وڑ کے انہوں مارنا نہیں کیوں جیڑا گھر وڑ گیا انہوں امن لب گیا جیڑا گھر چلا گیا انہوں امن لب گیا اسی کہنے ہاں میں تینوں تیرے گھر وڑ کے نہ ماریا تے میرا نام مٹا دے میں تجھے تیرے گھر میں گھس کے ماروں گا میں تجھے تیرے بیوی بچوں کے سامنے ماروں گا کلمہ کا تو پڑیا جے کملی والے دا کملی والا تے دستا پیائے کہ جنگ دے موقع تے بھی کو گھر چلا جائے تینوں مارنا جائز نہیں ایتھے کندھا ٹپ کے گھراں چ وار کے ماریا جا رہا ہے ایتھے اسی دشمنیاں دے وچ کندھا ٹپ کے بیوی بچیاں دے سامنے باپ نو مارنے اسی انسان ہاں کہ درندے ہاں اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقت دعا کرو اللہ پاک ساڈے ملک نو امن دا گہوارہ بنا دے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا جڑا بندہ دوڑ کے اپنے گھر چلا جائے انہوں مارنا انہوں کچھ نہیں کہنا کیونکہ جڑا گھر چلا گیا امن پا گیا نمبر ایک دوسری گلتے غور کرنا حضرات تیزی وقار نبی پاک حضرات گلت وجہ نہ سنیا دے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دوڑ کے سردار ابو سفیان دے گھر چلا گیا وہ بھی یمن پا گیا انہوں بھی کچھ نہیں کہنا وہ دیتے بھی کسی قسم دا کوئی جناب ایلیکیشن نہیں لگانا میں قربان جاواں میرے پیغمبر نے سردار ابو سفیان دے گھر نو امن دا گہوارہ بنایا ہے اس سردار ابو سفیان کون نے اس سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے خامد نے انہاں دے جناب انہاں دے والد نے اللہ اللہ دے کون نے سردار ابو سفیان ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے انج کہہ لو لوکی آج تانا دن دے نے لوکی آج حضرت امیر معاویہ دے بارے گلاں کر دے نے حضرت امیر معاویہ انج سن اور لوگوں امیر معاویہ کا گھر اتنا عظیم ہے میرے نبی نے
امیر معاویہ کے گھر کو امن کا گہوارہ قرار دیا ہے۔ اللہ اللہ اے امیر معاویہ دی کتنی اچھی شان ہے۔ اللہ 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 سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ، سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ، آقا دی صحبت دا شرف ہے پایا، صحابی رسول آقا دی صحبت دا شرف ہے پایا، آقا دی صحبت دا شرف ہے پایا، قاری قرآن لقب کسی آیا، قاری قرآن لقب کسی آیا، میرے آقا دا غلام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا جڑا بندہ میرے معاویہ دے گھر چلا جائے انہوں بھی کچھ نہیں کہنا۔ اللہ اللہ تی اگے کی فرمایا ہے نبی پاک اگلی گل بھی سننے والی گے امن دا گھر ذریعہ، نبی پاک فرماتے نے جڑا بندہ اپنے گھر گیا امن پا گیا، سردار ابو سفیان دے گھر گیا امن پا گیا، جڑا بندہ اللہ دے گھر بیت اللہ داخل ہو گیا وہ بھی امن پا گیا۔ فرمایا جڑا اللہ دے گھر چلا جاوے انہوں بھی کچھ نہیں کہنا، کی پتہ لگا گھر امن دا ذریعہ نے، او گھراں چ وڑ کے نہ ماریا کرو، او گھراں چ گھس کے لوکاں دے قتل نہ کریا کرو، اپنیاں دشمنیاں بار بار تک رکھیا کرو، بلکہ درگزر کر دیا کرو، معاف کر دیا کرو۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات ذی وقار گھر کے لیے امن اتنا ضروری ہے، شریعت کا مسئلہ ہے، اگر کوئی عورت جس کا خامد فوت ہو جائے دنیا چھوڑ کر چلا جائے، جب اس کا خامد فوت ہو جائے گا کہ عورت عدت گزارے گی، عورت عدت کتھے گزارے گی؟ اپنے خامد دے گھر وچ عدت گزارے گی۔ کنے دن گزارے گی؟ 4 مہینے تے 10 دنوں دی عدت دے ہون گے۔ انہاں 4 مہینے 10 دنوں دے اندر نقش و نگار والے کپڑے نہیں پا سکتی، انہاں 4 مہینے 10 دنوں دے اندر عورت اپنا سنگار نہیں کر سکتی، عورت زیب و زینت اختیار نہیں کر سکتی، حتیٰ کہ عورت سرما تک نہیں پہن سکتی، اپنے گھروں عورت باہر نہیں نکل سکتی۔ شریعت نے ایڈیاں پابندیاں لگائیاں نے، عورت اپنے گھروں باہر نہیں نکل سکتی، لیکن شریعت کہندی ہے اگر عورت دے خامد دا گھر جڑا فوت ہو گیا خامد او دے وچ او دی عزت محفوظ نہیں، او دے وچ او دا ایمان محفوظ نہیں تے عورت تو گھر چھڈ دے وے، عورت اس حالانکہ گھروں نکلن دی اجازت نہیں، لیکن فرمایا اس گھروں نکل جائے، اس گھروں باہر چلی جائے، اس گھر وچ جائے جس گھر وچ او دی عزت محفوظ ہوے، جس گھر وچ او دا ایمان محفوظ ہوے، جس گھر وچ او دا عقیدہ محفوظ ہوے۔ فیصلہ آبادیوں میں آپ کے سامنے ہاتھ باندھ کر ایک گزارش کرنا چاہتا ہوں، اللہ کی قسم آج اگر میرے بس میں ہوتا تو چوک گھنٹہ گھر میں سٹیج لگواتا اور پورے فیصلہ آباد کو جمع کر کے آج کا خطبہ بیان کرتا۔ یہ میں نے صرف اس لیے کیا ہے مجھے پتا ہے کہ آج گھروں کے حالات کیا بنے پڑے ہیں۔ والدین آئے نے، میں تانوں گزارش کرنا اپنی دھیاں دے رشتے اوتھے کرو جتھے انہاں دی عزت محفوظ ہوے، جتھے انہاں دا ایمان محفوظ ہوے، جتھے انہاں دا عقیدہ محفوظ ہوے۔ ایسی جگہ تے دھی دا رشتہ نہ کر جتھے او دا عقیدہ محفوظ نہ ہوے۔ بڑی معذرت دے نال میں دھیاں بہناں روندیاں دے پھول سنے نے، رو کے کہندیاں نے میرے ابا جی نے میرا نکاح ایسی جگہ تے کر دیتا ہے، میرے کولوں مجبوراً غیر اللہ دیاں نظراں نیازاں دوائیاں جاندیاں نے، مینوں مار کے مجبور کیتا جاندا ہے، میں غیر اللہ دیاں نظراں نیازاں پکان تے مجبور ہو گئیاں۔ نہ کر اپنی بیٹی دا رشتہ اس جگہ تے جتھے دا ایمان تے عقیدہ محفوظ نہ ہو۔ وڈا مکان نہ ویکھیا کر، وڈی کوٹھی نہ ویکھیا کر، اے ویکھیا کر کہ دھی رانی دی عزت کتھے محفوظ۔
اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی میری بات سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی اللہ جدی میری گانا نو تسی ٹیپ ریکارڈر بنا کے یاد کر کے لے جاؤ اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا اپنیاں بیٹیاں دے رشتے اس جگہ تے کر اس گھر وچ کر جتھے عزت محفوظ ہوے تے جس گھر وچ عزت محفوظ نہیں جس گھر وچ عقیدہ ایمان محفوظ نہیں وہ گھر وچ رہنا نہیں چاہیدا اس ملک وچ رہنا ہی نہیں چاہیدا حضرت عبداللہ غزنوی رحمت اللہ کے تعالیٰ علیہ افغانستان دے کے علاقے وچ ریا کر دے سن آپ جدو تشہد اندر بیٹھ دے انج کر کے اپنی انگلی نو حرکت دیا کر دے اے میرے پیغمبر دی سیدی تو صحابت سے سنن ابی داؤد دی روایت ہے لوگ آکھیا آ کی کر دو انج کر کے انگلی کیوں حرکت دے دیو فرمایا نبی پاک دا طریقہ ہے اللہ دے پیغمبر انج کریا کر دے سن انہاں آکھیا یا اے چھڑ دیو یا علاقہ چھڑ دیو آپ نے اپنے بچیاں نو نال لیا وہ تو ہجرت کی تھی تے نالے فرمایا لوگوں گواہ ہو جاؤ میں علاقہ چھڑ سکنا وا گھر چھڑ سکنا وا اپنا عقیدہ میں نہیں چھڑ سکدا جتھے عقیدہ نہ بچی اوتھے رہنا ہی نہیں چاہیدا اللہ دا لہذا تیری گل اپنا مکان اوتھے بنا جتھے تینوں امن مل جائے قرار مل جائے پہلی گل تے دوسری گل حضرات محترم مکان اوتھے بنایا کر جتھے کم از کم اللہ دا گھر نیڑے ہوئے مسجد قریب ہوئے اللہ دا گھر قریب ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے اللہ اللہ جدو اذان ہوتی ہے نا مسجد دے اندر جتھوں تک آواز جاندی اتھوں تک شیطان دیاں دڑکیاں لگ جاندیاں نے ایدہ مطلب ہے اگر مسجد دے قریب تیرا گھر ہے تے 24 گھنٹیاں دے اندر 5 دفعہ تے تیرے گھروں شیطان دیاں دڑکیاں لگن گیاں شیطان نس جائے گا اپنا گھر اللہ دے گھر دے نیڑے بڑا کوئی جدو تیرا گھر رب دے گھر دے نیڑے ہوئے گا نا تے پھر پتہ کی ہوئے گا کوئی ایم پی اے دا گوانڈی کوئی ایم این اے دا گوانڈی اور تو رب دا گوانڈی بن جائے گا تو اللہ دا پڑوسی بن جائے گا حضرت مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ تعالی فرماتے نے عرب دی ایک عورت ہے وہ دے کول اپنا مکان کوئی نہیں اپنا گھر کوئی نہیں دعا کرو جنہ کول اپنے مکان نہیں اللہ اپنے مکان عطا فرما میں تانوں طریقہ دسنا مکان کیویں ملدے نے اس عورت نے جناب پہلا روزہ رمضان المبارک دا آیا ونے اپنے بچیاں نو جمع کر لیا افطاری ٹائم ہاتھ چوک کے دعا کر دی بیٹا آمین آکھیا جے نکے نکے بچے آمین کہندے نے تے کہندی اللہ مینوں اپنا مکان دے دے بچے کہندے نے آمین اللہ مکان جدی جگہ تے دے کہ میرے مقام دے سامنے پانی دی نہر چل دی ہوئی ہوے نہر چل دی ہوئی ہوے دعا کرتی رہی پورا رمضان اللہ پاک نے دعا قبول فرما لئی رمضان تو بعد اللہ پاک نے مقام دے دیتا تے کہندی ہے مکان تے لب گیا ہے پر مقام دے سامنے نہر کوئی نہیں کسی عالم دین کول جا کے مسئلہ پوچھیا مولانا میں اللہ پاک کو دعا کیتی ہے یا اللہ مکان بھی اپنا دے دے تے نہر دے سامنے دے دے اللہ مقام تے دے دیتا ہے پر دے سامنے نہر کوئی نہیں مولانا فرماندے نے اچھا اے دسنا تیرے مقام دے سامنے کی ہے وہ کہتی ہے میرے مقام دے سامنے مسجد ہے اللہ پاک دا کھارے تے مولانا مسکرا کے فرماندے نے بی بی تو پانی دی نہر منگی اللہ پاک نے نیکیاں دی نہر دے چھڑیے اللہ پاک نے نیکیاں دی نہر دے چھڑیے اللہ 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 آج نہ کل ہونی رمضان تو ادھے تو زیادہ لنگ گیا ہے ہونا آخری اشرا شروع ہو گیا ہے ہونی اللہ پاک کئی بندے جدے نے ہجے تک بھی مسیحتے نہیں آئے ہجے تک بھی انہاں روزے نہیں رکھے ہجے تک بھی انہاں اللہ پاک کو یاد نہیں کیتا تے آؤ تانوں عبادت پہ رہیاں نے تانوں رمضان بنا رہا ہے
جی میں کو پراؤنا کسے نو ملن آئے نا تے جنوں ملن آوے بندہ ملے ہی نا اگے پیچھے تریا پھرے تے پراؤنا پیغام کلام دائے یار انہوں آکھی تو آدھا ہی نہیں پیا میں تینویں تا ملن آیا وہ بے نمازیو رمضان دے بے نمازیو رمضان دے بے روزگارو تانو رمضان واجہ ماردہ بلا رہے آئے پہیا جان دیاں ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں پہیا جان دیاں ہن بہو بے نمازیا پہیا جان دیاں ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں سال پچھو رب دے پرانے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے سال پچھو رب دے پرانے پھر آنا ہے لنگ گیا ویلا تے تو بڑا پچھتانا ہے ہن آخری بارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں لائیا رمضان نے لائیا پکارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں بھیا جام دیاں ہن بہارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ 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 کاری صاحب آخری سپارے آتے آئے نے اینڈ دے سپارے چل رہے نے کاری صاحب آخری سپارے آتے آئے نے اتکافیاں نے مسجد ہون ڈیرے لائے نے اتکافیاں نے ہون آکے مسجد ڈیرے لائے نے اللہ اللہ تینو پہیاں کی ہے نمارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ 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 ہے آخری بارا تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ نے قربان جاوا خالق کائنات دا قرآن میری گھر تو ساندے پیر و مرشد جنات محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون پہلا کام میں کر کے اپنا مکان امن والی جگہ تے بنا وہ جی امن والی تھا ہی نہیں تے امن کتھوں آنا ہے نمبر ایک تے نمبر دو جدو اپنا مکان بنانا ہے تے مکان بنان لگیا مقام دا نقشہ کتھوں لے کے آنا ہے امریکہ وچوں یہ بات آپ کو کوئی نہیں بتائے گا اور یہ بھی آپ کو کوئی نہیں بتائے گا اسی سمجھنے ہیں صرف نماز روزہ ہی لکھیا کتاب و سنت اندر نہیں کتاب و سنت بقاعدہ کرا دے نقشے تک لکھے حضرت امام بخاری نے بات باندھا چھت والا مکان چوارے والا مکان تے اگے جناب چبوترے والا مکان بیٹھک والا مکان یہ باب ہے بقاعدہ اللہ اللہ پر تانوں سنائے کون سنانا سیاں اسی تاں نہیں سنا دے کیونکہ تسی شیر سن دے ہو تسی لوریاں سن دے ہو تسی جناب تسی پتہ نہیں کی سن دے ہو آؤ انجنا کریا کرو قرآن سنیا کرو بیڑا لگ گیا ہے ہن آپاں اپنی اپنی صلاح کریا کریے آؤ جناب توجہ کرنا مقام دا نقشہ کتاب و سنت وچوں لیا کر اللہ دی کتاب وچوں نقشہ لیا کر اسی جنہ ملکاں چوں نقشے لینے ہاں میرے پاس جناب کوٹھی دا نقشہ فرانس وچوں آ رہا ہے یوکے وچوں
آ رہا ہے، لندن وچوں آ رہا ہے، وہ نتیجہ کی نکلدا ہے 100% مکان ساڈے بے پردہ بنتے ہیں. انج دے مکان نے جنہاں وچ پردہ ہی کوئی نہیں. اللہ ہن تے گیٹ انج دے نکل آئے نے جنہاں تے CNC ہوئی ہوئی ہے، وہ گیٹ ہی بے پردہ نے، گھراں دے گیٹ ہی بے پردہ نے. گھراں دیاں دیواراں دی ڈیزائننگ جڑی اسی کرنے ہاں کہ دیواریں بے پردہ نے. پہلی منزل تک محفوظ ہے، اتلی منزل تو سب کچھ نظر آتا ہے. جے کتے ماڑی جی کھڑکی کھلی رہ جائے، دھی بہن بیچاری بیٹھی ہوے تے نظر پہ جاندی ہے. اک نہ انج دے 4 کروڑ دے مکان نو کہ جے بیٹھی دھی بہن او تے جناب نظر باہر ترن والے بندے دی پہ جائے، کیا فائدہ انج دے مکان دا؟ جے گھر چ دھی بہن دی عزت ہی محفوظ نہیں تے مکان کادا ہے؟ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار. نقشہ کتاب سنت مطابق ہوئے گا، پھر تیرا گھر بے پردہ نہیں ہوئے گا. مکمل پردے والا گھر ہونا چاہیے تاکہ اس گھر دے اندر پہ ماما پیڑا دی انتا محفوظ رہ سکن، ماما پیڑا کھلی طبیعت نہ رہ سکن. اللہ اللہ میں قربان جاواں. نمبر 1 تے نمبر 2 مکان سارا چھتیا بھی نہیں ہونا چاہیے. ساڈے کول تھان تھوڑی ہوندی ہے، 2-2.5 مرلے تھان 3 مرلے تھا اسی پورا لنٹر پا لینے ہاں. میڈیکل کی رپورٹ کے مطابق حبس کے دنوں میں وہ مکان جو مکمل چھتے ہوئے ہیں اگر ان میں AC نہ ہو تو ان میں ہارٹ اٹیک کا 100% خطرہ ہے. 100% خطرہ نہ مکانہ دی اندر ہے. تے حبس دے دنوں دے وچ پتہ کی ہوندا ہے جنہ گھراں دے مکان ٹوٹل چھتے ہوئے نے، ماما بہناں بیچاریاں گیٹ کھول کے باہر بیٹھیاں ہوندی. پھر عجیب مکان ہے، وہ کی فائدہ تیرے 1 کروڑ روپیہ لان دا جے تیری ماں بہن نے تازہ ہوا لین واسطے باہر نکلنا ہے، باہر بازار چ بہنا ہے. ایتھوں ہی تے دشمنیاں چلن گیاں، ایتھوں ہی تے فتنہ کھڑا ہوئے گا، ایتھوں ہی تے لڑائی پیدا ہوئے گی، ایتھوں ہی تے جناب بے پردگی شروع ہوئے گی. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار. مکان نبی پاک نے فرمایا اس بندے نو مبارک ہے جدا مکان ہوادار. حدیث ہے اس بندے نو مبارک ہے جس بندے دے مکان وچ ہوا دی آمد و رفت موجود ہے. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا. نمبر 2 تے نمبر 3 حضرات تیزی وقار. اپنے مکان جدو بناؤ نا اپنے مکانہ وچ خیال کریا کر کتے تیرے مقام دا جڑا واش روم لیٹرین ہے وہ دا کتے قبلے وال منہ تے نہیں تو کیتا یا تیری پیٹھ تے قبلے وال نہیں ہوئی ہوئی. میں بہت سارے ایسے گھراں وچ آپ جا کے خود ویکھے آئے جدو واش روم وچ بڑے ہاں پتہ لگا انہاں دی سیٹ دی قبلے وال منہ کر کے لگی ہوئی ہے یا قبلے وال پیٹھ کر کے لگی ہوئی ہے. نبی پاک نے فرمایا لا تستقبل القبلۃ ولا تستدبروها. فرمایا جدو قضائے حاجت واسطے بیٹھنا تہاڈی پیٹھ بھی بیت اللہ ول نہیں ہونی چاہیے، تہاڈا جناب چہرہ بھی بیت اللہ ول نہیں ہونا چاہیے. اپنے گھراں دے واش روم چیک کر لو، جا کے اپنے گھراں دے واش روم چیک کر لو. اگر تہاڈے گھراں دے واش روماں دیاں اگر سیٹاں بیت اللہ ول منہ کر کے لگیاں نے اج ہی پٹ دیو. اگر بیت اللہ ول پیٹھ کر کے لگیاں نے اج ہی پٹ دیو. اپنے گھراں دیاں لیٹریناں دا انداز درست کر لو. اللہ اللہ میں قربان جاواں یہ چھوٹی گل نہیں، یہ بڑی بڑی گل ہے. یہ وجہ تو ساڈے گھراں وچ نوزت پیدا ہو جاندی ہے. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا. اگلی گل تے غور کرنا. میری بات کو آپ شاید مذاق سمجھ لیں گے لیکن میں نے کہا تھا آج میں آپ سے بہت ساری باتیں ایسی کرنا چاہتا ہوں جو شاید آپ سے پہلے کبھی نہ سنی ہوگی. بہت سارے روحانی معالج کہندے نے کہ گھراں چ اٹیچ بات نہیں ہونا چاہیے. آپ کے بیڈ روم کے اندر یہ جو اٹیچ بات ہے یہ جنات کا ذریعہ ہے، یہ کینسر کا سبب ہے، یہ اسید کا سبب ہے. کیویں بلا دلیل سن لو. اللہ اللہ توجہ کرنا. نبی پاک علیہ میری گل تانوں سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی؟ آج میں ذرا ہٹ کے موضوع بیان کر رہا ہوں. آ رہی سمجھ ماشاءاللہ. اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درات.
نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماتے ہیں کائنات دے لوگ دنیا والے ہو، جدو واش روم وچ داخل ہونا ہے، داخل ہون لگیا دعا پڑھیا کرو، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، اللہ میں تہاڈی پناہ وچ آنا چاہنا وا خبیث جناں کولوں تے خبیث جننیاں کولوں، یعنی جس جگہ تے میں جاندا پیا ہاں ایتھے خبیث جن تے خبیث جننیاں نے، پتہ لگا جڑا واش روم ہوندا ہے لیٹرین ہوندی ہے، یہ خبیث جناں تے خبیث جننیاں دا گھر ہوندا ہے۔ ہن جناب آ بیڈ یا بیڈ تو ایک قدم تھلے رکھیا، اگلا قدم واش روم وچ، سادے لفظات چنج کہہ لو بیڈ تو ایک قدم تھلے تے دوجا قدم جناں دے گھر وچ، دوجا قدم جننیاں دے گھر وچ، گھر دے سامنے جن پالے ہوئے نے، گھر دے بیڈ روم دے وچ جن پالے ہوئے نے، 10 دھیاں تیاڑیاں درنن تے اور کی ہوے، 10 گھراں وچ خون دے چھٹے نہ بن تے اور کی ہوے، گھر بدبو دا ذریعہ نہ بن جان تے اور کی ہوے، او دھیاں رانیاں رات دیاں طریقیاں دے وچ ڈرن نہ تے اور کی ہوے، ساڈے گھراں تے جن بھوت بڑے پے نے، ساڈے گھراں دے وچ تے جناب جناں دے گھر ساڈا گھر تے جناں دا گھر ایک ہویا پیا ہے، پھر جن نہیں جن چنگی بھی ہوندے نے، اللہ دے نبی فرماندے نے من الخبث والخبائث، خبیث جناں دا گھر ہے، برے جناں دا گھر ہے، اللہ میں قربان جاواں حضرات دی وقار، میں ہن تانوں فورن تے نہیں کہندا بھی اٹیچ بات جاندیاں والی ٹھا دیو، کیونکہ اگے بڑا کچھ ٹٹھیا پیا ہے، اگے ماشاءاللہ کی کہندے نے آ گئی ہے سب دی ماں آ گئی ہے، سب دی ماں آ گئی، اگے بڑا کچھ ٹٹھیا پیا ہے، میں یہ نہیں کہندا جاندیاں ٹھا دیو، لیکن اوندا اہتمام کرو، خدا پورا اہتمام کرو، دروازہ مکمل بند رکھیا کر، جان لگیا ہر صورت دعا پڑھیا کر، واش روم مکمل صاف رکھیا کر، وہ اندر قلادت نہیں ہونی چاہیے، وہ اندر گندگی نہیں ہونی چاہیے، اللہ میں قربان جاواں توجہ کرنا، اگلی گل تے غور کرنا، حضرات دی وقار اپنا گھر بنا اس طریقے نال بنا کہ تیرے گھر وچ مجسمہ نہیں ہونا چاہیے، تیرے گھر وچ تصویر نہیں ہونی چاہیے، ساڈے گھراں وچ مجسمے، ساڈے بیڈ روماں وچ مجسمے، ساڈے گھراں وچ لگیاں تصویراں، ساڈے گھراں دے باہر لگیاں تصویراں، بلکہ ٹوناں دے باہر لگے بڑے بڑے شیر ایڈے منہ کھول کے کھڑے، آپ کے فیصلہ آباد میں بے شمار ایسے ٹون ہیں جنہ دے باہر ایڈے وڈے شیر نے، اللہ جاندا بندہ ڈر جاتا ہے کہ نہیں؟ وہ پتہ نہیں شیر نے کہ کتے نے، عجیب طریقے دے بنائے ہوئے ہیں۔ میرے نبی نے فرمایا جس گھر میں کتا ہو، شیر، جس گھر میں تصویر ہو، اوتھے رحمت دا فرشتہ نہیں ہوندا، تے جڑے ٹون دے سارے پاسے ہی لگے ہون پورے ٹون چ نہیں ہوندا۔ اللہ اللہ پویں ٹون والے میرے پیش بہ جان ہے، اللہ اللہ توجہ کرنا کہ کوئی گل نہیں، میرے وڈے بھائی شیخ لیاقت صاحب ہے نا، یہ انشاءاللہ دفاع کر لیں گے، کیوں جی؟ پر گل تے سچی آپ کرنی ہے، اللہ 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 توجہ کرنا، حضرات تے اللہ مدد فرمان والا، حضرات تے دی وقار غور کر دے جان اندر اپنے گھراں دے اندر سٹیچو نہ رکھو، تصویر اپنے گھراں دے اندر نہ رکھو، گھراں دے اندر مجسمے نہ رکھو، پوری دنیا دے اندر کوئی بھی ایک عالم نہیں جڑا مجسمے دی اجازت دیندا ہووے، ویڈیو دی اجازت علماء نے مجبوری تو دیتی ہوئی ہے اور ساڈے کول دلیل کوئی نہیں، لیکن پوری دنیا دے وچ کوئی ایک عالم نے جڑا مجسمے نو حلال قرار دیندا ہوئے، پوری دنیا کے عالم مجسمے کو حرام قرار دیتے ہیں، ساڈے گھراں وچ مجسمے، ساڈے گھراں وچ تصویراں، ساڈے باہر گیٹاں تے تصویراں، اور ساڈے ٹاؤناں دے باہر بڑے بڑے مجسمے لگے ہوئے نے، اور ساڈے چوکاں وچ مجسمے لگے ہوئے نے، میرے نبی دا فرمان کدھر جائے گا؟ فرمایا پھر رحمت ہی نہیں ہوندی جتے تصویر تے مجسمہ ہوے، نال فرمایا جس گھر وچ کتا ہے اوتھے بھی رحمت دا فرشتہ نہیں ہوندا۔ اسی تھوڑے جے مالدار ہو جانے ہاں تے ساڈے بچے انساناں نال رہنمائی چھڈ کے، انساناں نال ہمدردی چھڈ کے تے کتیاں نال جناب ہمدردی کر لگ جاندے نے، نکے نکے بچے، ساڈے بچے غریب دے بچے نو بھڑا سمجھدے نے، اپنی کچھر کتا چکنا چنگا سمجھدے نے، انساناں نال پیار مک گیا ہے، کتیاں نال پیار شروع کر دیتا ہے۔ فرمایا جس گھر وچ کتا ہوے اوتھے بھی رحمت دا فرشتہ نہیں آندا۔ گھر میں کتا رکھنے کی اجازت نہیں ہے، ہاں وہ گھر جس کے گھر کے اندر مال مویشی موجود ہے
مال مویشی دی راکھی واسطے کتا رکھا جا سکے. ایک کنے متا تسی ایک تو سن کے آنکھو درجن پوری رکھ لو. ایک کتا صرف اس گھر میں جس گھر کے اندر مال مویشی موجود ہے بس. اور تے کتے دی اجازت دی کوئی نہیں. اللہ اللہ توجہ کرنا حضرات تے دی وقار اپنے گھرانوں اللہ اللہ انہاں ساریاں چیزاں تو بچاؤ تاکہ تواڈے گھر پاک تے صاف ہو جان, تواڈے گھراں دے اندر رحمتاں تے برکتاں آ جان. اللہ اللہ توجہ کرنا حضرات تے دی وقار دو کام ہو گئے. تیسرا کام کیڑا کرنا ہے؟ پہلے مکان بھی بن گیا تے مکان دی لوکیشن بھی بن گئی. ہن مکان والی چاہیے, گھر والی چاہیے. گھر والی کیویں دی ہونی چاہیے؟ اللہ فرماتے نے ربنا لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. فرمایا کائنات دے لوگ جڑے ساڈے نیک بندے نے وہ ساڈے کول دعا کردے نے اللہ مینوں بیوی انج دی دے جڑی میری اکھاں دی ٹھنڈک بن جائے. فیصلہ بادیو میں گنا تانوں کیویں سمجھاواں. بعد دفعہ بندے دا گھر بھی ایسے ٹون وچ ہوندا ہے جڑا من والا ہوے. بعد دفعہ گھر وچ تصویر بھی نہیں ہوندی لیکن گھر وچ بیوی انج دی آ جاندی ہے. او گھر نوں امن نہیں رہن دیندی, او گھر نوں سکون دا ذریعہ نہیں رہن دیندی. اپنی بیوی دا انتخاب انج دا کر, او بیوی چنگی لب جائے گھر امن دا گوارا بن جاندا ہے. اللہ جاندا بیویاں گھراں دے رنگ بدل کے رکھ دیندیاں نے. حدیث پاک اندر آندا ہے نبی پاک دے ایک صحابیاں نے, انہاں دا نام ہے سیدہ رمیسہ رضی اللہ تعالی عنہا. رمیسہ نام ہے تے نا انہاں دا مشہور کوئی نہیں, کنیت تو مشہور نے. میں کنیت لاں گا تانوں سمجھ آ جائے گی کون نے. سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا مشہور صحابیہ نے. اصل انہاں دا نام رمیسہ ہے یا رمیسہ ہے. اللہ اللہ میں قربان جاواں آپ مسلمان ہو گئیاں, خامد مسلمان کوئی نہیں. اللہ پاک نے کہ بیٹا دیتا ہے, بیٹے دا نام انس رکھیا ہے. اللہ اللہ میں قربان جاواں تے اپنے بیٹے نو کول بٹھا دیاں نے, فرماندیاں نے بیٹا کلمہ پڑھنا, بیٹا قرآن پڑھنا, بیٹا اللہ دا ذکر کرنا. تے خامد کہندا ہے تو میرے بیٹے نو بے دین پئی بنانی ہے. فرماندیاں نے نہیں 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 میں تیرے بیٹے نو دین والا بناندی پئیاں. اللہ دیاں مرضیاں. خامد بار کسی تجارت دے سلسلے چ گیا, اوتھے حملہ ہویا, حملے وچ قتل ہو گیا. سیدہ ام سلیم بیوہ ہو گئیاں. حضرت انس رضی اللہ تعالی عنہ یتیم ہو گئے. سیدہ ام سلیم نے اپنے بیٹے دی تربیت کیتی. با ہمت عورت, با غیرت عورت, ہمت نہ ہاریا کر میری بہنا. بیوہ کھون والیاں عورتاں ہمت نہ ہاریا کرو. اللہ پاک تے توکل تے بھروسہ رکھیا کرو. اللہ اللہ نے قربان جاواں سیدہ ام سلیم نے اپنے بیٹے نو پالیا پوسیا. جدو بیٹا ٹرن جوگا ہو گیا, جدو بیٹا دوڑن جوگا ہو گیا, کم کاج کرن جوگا ہو گیا, یعنی دن نبی پاک جد کر کے مدینہ پاک اندر آ گئے. لوگ میرے پیغمبر علی تحفے لے کے آن لگتا ہے. سیدہ ام سلیم نے اپنے بچے نو نال لیا, میرے نبی دی خدمت اندر آئیاں. عرض کر دیاں نے محبوبہ میں غریب عورت ہاں, نالے بیوہ عورت ہاں, میرے کول تانوں دین واسطے کچھ بھی نہیں ہے. میں اپنا بچہ بطور تحفہ لے کے آئی ہاں. میرے آقا فرماتے ہیں ام سلیم میں کی کرنا تیرے بچے دا؟ محبوبہ تہاڈیاں جتیاں سیدھیاں کریا کرے گا, تانوں پانی بھر کے دیا کرے گا, تہاڈی خدمت کریا کرے گا. فیصلہ بادیا شاید تو نہ جاندا ہوے پردے تے بیٹھی کوئی میری ماں بہن اگر کوئی بیوہ ہوے وہ جان دیے بیوہ عورت نوں بچے دا سہارا کنا زیادہ ہوندا ہے. جدوں بچہ ٹرن جوگا ہو جاندا ہے, کم کاج کرن جوگا ہو جاندا ہے, بیوہ عورت دا سہارا بن جاندا ہے. لیکن میں قربان جاؤں ام سلیم تو انہیں اپنا سہارا نہیں سوچیا, نبی پاک دے خدمت واسطے دے دیتا. واہ صحابہ تہاڈی عظمت تو قربان جاواں, تسی پیغمبر تو کیویں قربانیاں دتیاں نے, کیویں اپنا تن من دن اللہ دے نبی تو قربان کیتا ہے. اینے میرے نبی دے جانباز صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنہاں دینے خدا نو رنگ چلایا. صحابہ
اللہ اللہ آمنا و صدقنا کیا فرمان نبوی تے جنا سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ اللہ اللہ میں قربان جاواں حضرت دلس میرے نبی دی خدمت کر دے نے اللہ دیاں مردیاں سید ام سلیم نو ایک بندے نے پیغام نکاح بھیجیا ام سلیم میں تینوں نکاح کرنا چاہنا تو بیوہ عورت ہے تے میں چاہنا میں تینوں نکاح کر لواں تو بندہ مسلمان نہیں آپ فرماندیاں نے جے میرے نال نکاح کرنا ہے پھر تینوں مسلمان ہونا پائے گا تو کلمہ پڑھ لے اگر تو کلمہ پڑھ لے گا میں تیرے کو حق مہر نہیں لاں گے میں تیری اسلام کو اپنا حق مہر بنا لاں گے عورت چنگی ہوے تے گھر پڑھ کے بدل کے رکھ دین دیئے اللہ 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 اس بندے دا نام ابو طلحہ حضرت ابو طلحہ نہ نکاح ہو گیا میاں بیوی رہن لگ پہ اللہ پاک نے ایک اور بیٹا عطا کیتا اس بیٹے دا نام عمیر رکھیا حضرت ابو طلحہ تجارت دے سلسلے وچ باہر گئے حضرت ابو طلحہ دا بیٹا بیمار ہو گیا حتیٰ کہ فوت ہو گیا خامد گھر آیا نا بیوی نو پتہ لگا میرا خامد آندا پیا ہے ادھروں بچہ فوت ہو گیا ادھروں خامد آندا پیا ہے جلدی جلدی اپنے بچے نو نال دے کمرے دے اندر لٹا دیتا ہے او دی ڈیڈ باڈی رکھ دیتی ہے اپنے خامد دا استقبال کیتا اپنے خامد دا مکمل خیال کیتا کھانا پیش کیتا کچھ خدمت کیتی تواضع کیتی اللہ اللہ میں قربان جاواں میری جو ماں بہنوں ادھر ویکھو عورت اینو کیا جاندا ہے اپنے بچے دی وفات دا غم نہیں کیتا اپنے خامد دی خدمت دا خیال کیتا ہے اللہ اللہ میں قربان رات گزاری تے صبح اپنے خامد نو اپنے کول بٹھا کے کہندیاں نے کرما والیا اگر اپنے کول کسے دی امانت ہوے تے او لینا جاتے کی کرنا چاہیے فرمایا امانت واپس کر دینی چاہیے تے پھر خوش ہو جاؤ نا صبر کرو نا اللہ پاک نے اپنی امانت واپس لے لئیے عمیر فوت ہو گیا ہے وہ کہندے نے کدوں فوت ہے میں تے رات کری سا فرمایا تواڈے آن تو تھوڑی دیر پہلے فوت ہو گیا ہے لیکن میں گوارا نہیں کیتا میرا خامد بارو تھکیا وے تے میں آمدیاں نال پریشان کر دیواں آمدیاں نال پریشان کر دیواں جے گھر آ کے بھی سکون نہ لبے پھر گھر سکون دا ذریعہ کیویں بنے گا تا میں خون پرا لٹا دیتا ہے تہاڈی خدمت کیتی ہے ونیج بازو تو پکڑیا میرے نبی دی خدمت اندر لے کے چلے گئے محبوبہ انج کر کے ام سلیم نے کیتا ہے میرے نبی مسکرا پے فرمایا ام سلیم تو تے سکون دیاں مثالاں قائم کر دتیاں نے اللہم بارک لکما فی لیلتکما میرے نبی نے دعا فرمائی اللہ تہاڈی پچھلی رات اندر برکت پا دے راوی بیان کردا ہے اللہ پاک نے کو اور بیٹا عطا کیتا اس بیٹے دا نام طلحہ رکھیا حضرت ابو طلحہ دی جڑی کنیت ہے اس بیٹے دی وجہ تو پئی ہے ایدا نام رکھیا طلحہ اللہ پاک نے طلحہ نو پھر 7 پتر دتے تے 7 نو قرآن دا حافظ بنا چھڑیا ہے عورت چنگی آ جائے گھر مندا گوارا بن جاندا ہے کدی کدی گھر چنگی ہوندے نے گھر والی چنگی نہیں ہوندی تے گھر دا نظام برباد ہو جاندا ہے 3 کم ہو گیا چوتھا کم جدوں گھر بھی بن جائے گھر بھی سنت دے مطابق بن جائے گھر والی بھی آ جائے پھر چوتھا کم گھر دا ماحول ہے اپنے گھر دا ماحول چنگا بنانا ہے او یارو ساڈے گھراں دے ماحول چنگے کوئی نہیں جدی وجہ اچھا میں تانوں 2 گلاں پوچھنیاں ٹائم تھوڑا ہے پلا دسو کہ مینوں ادھی رات نو اگر کسے تی بہن نو قبرستان جا کے چھڑ دیتا جائے بھی تو اج رات تے کٹنی ہے دسو پلا دے کو رات رہی جائے گی بولو یار عورت کی اسی نہیں رہ سکتے تے نبی پاک نے فرمایا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ لا تجالو بیوتکم مقابرا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ کی مانا اگے جڑی گل نبی پاک بیان کر دے نے اگر وہ دیتی عمل نہ کیتا تے گھر قبرستان ہے فرما اپنے گھراں وچ قرآن دی تلاوت کریا کرو اپنے گھراں وچ قرآن دی تلاوت دا اہتمام کریا کرو پتہ لگا جس گھر وچ قرآن دی تلاوت نہیں ہو گھر نہیں ہو قبرستان ہے تیرے گھر وچ قرآن دی تلاوت نہیں ہوندی دس نہ اس قبرستان وچ کون رہے گا اے تیاں بہناں تی رات نو ڈر کے باہر کیوں نکل جاندیاں نے
یہ دھیاں بہناں نوں گھرے کیوں گھبراہٹ آؤندیاں نے یہ کیوں پریشانیاں بندیاں نے یہ کیوں سر تے دوپٹے لا کے باہر نکلدیاں نے وہ جس گھر وچ سکون ملنا سی وہ گھر تے قبرستان بنے پے نے دس پھر سکون کیویں لبے گا آؤ اپنے گھراں وچ قرآن دی تلاوت دا اہتمام کرو تاکہ گھر قبرستان نہ بنے ایک اور گل میں تیرے کول پوچھن لگا جڑا مردہ خانہ ہوندا ہے مردہ خانہ وہ تھوڑے جو کہڑا بندہ جڑا رات کلا ہی رات کٹ لے تے جے کسی دھی بہن نوں جناب مردے خانے نکلا دے تو رات اتنے رہنی کی خیال ڈرے گی کہ نہیں چیخا مارے گی کہ نہیں باہر نوچے گی کہ نہیں نبی پاک نے فرمایا جس گھر وچ اللہ دا ذکر ہوندا ہے او گھر زندہ ہے جس گھر وچ اللہ دا ذکر نہیں او گھر مردہ ہے گھر تے مردہ خانے بنے پے نے تلاوت کوئی نہیں اللہ دا ذکر کوئی نہیں اللہ دی یاد کوئی نہیں گھر تے بڑے پہنے مردہ کھانے دسو نہ تیاں پہنا ڈرنا تے اور کی ہوئے اے پریشانیاں نہ بڑھم تے اور کی ہوئے آؤ اپنے گھران دے اندر اللہ دی ذکر دا اہتمام کرو اپنے گھران دے اندر قرآن دی تلاوت دا اہتمام کرو تاکہ گھر گھر بن جان گہوارے امن دے بن جان قبرستان نہ بنن تے مردہ خانے نہ بنن اللہ میں قربان جاواں تے آخری گل گھر بھی بن گیا تے امن والی جگہ تے بن گیا سنت دے مطابق بن گیا گھر والی بھی چنگی آ گئی ماحول بھی چنگا ہو گیا تے گھر وچ میاں بیوی دی لڑائی ہوگی لڑائی تے پھر بھی ہو سکتی ہے لڑائی دا کیا روڑا ہے لڑائی تے بندے دی ہو ہی جاندی تے جدو لڑائی ہو جائے پھر کی کرنا ہے عجیب گل ہے یارو لڑائی گھر دے کمرے چ کرنے ہاں صلح نمبردار دے ڈیرے تے کرنے ہاں لڑائی گھر دے بیڈ روم دے اوتے میاں بیوی کردے نے تے صلح جا کر کے عدالتاں وچ ہوندی ہے لڑائی دو جنے کردے نے صلح 100 بندہ پہ کرواندا ہے او مینوں دسو نا جے لڑائی دو جنے کر سکدے ہو تے صلح بھی تے دو جنے کر سکدے ہو جے لڑائی گھر وچ کر سکدے ہو تے صلح بھی تے گھر وچ کر سکدے ہو گھر دیاں گلاں باہر دس دیو لڑائی ہو گئی ہون جائے گا نمبردار دے دیرے تے او پہلے پہلا چل بی بی تو کہانی سنا وہ ساری سٹوری سنائے گی چل ہن بندیا تو سنا وہ سنائے گا شرم تے نہیں آندی شرم تو نہیں آتی اپنے گھر کی بیڈ روم کی باتیں باہر دنیا کو سناتے پھرتے ہو لڑن دی جرت کرے کر دو صلح دی بھی کر لو صلح دی بھی کرے جرت کرو تاکہ باہر جان دی لوڑ ہی نہ پوے کرے مک جان روڑے تے لڑائیاں ختم ہو جان آؤ اپنے گھراں انج کر کے امن دا گہوارہ بناؤ تاکہ گھراں چ سکون تے قرار تے اطمینان آ جائے اللہ پاک دی بارگاہ میں دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین